توبہ، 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 کی حالات ہے، کی زمانہ آ گیا ہے۔ او میں انہاں نوں کتنے واری کہیا ہے، اوئے خیال رکھیا کرو، بکری پچھلے دناں چ چوری ہو گئی سی، نکل گئی سی۔ او میں تہاڈے پیو دا نوکر ہاں جے میں لبھ لبھ کے بکری لیاواں تے تہانوں دتی رکھاں؟ تہاڈی اکھاں کوئی نہیں ہے؟ نشے پی کے گھراں چ بہندے ہو، لعنتیو۔ ہاں پتر، بچے اپنے بکریاں سوہنیاں نیں نا؟ ہاں، سوہنیاں۔ ودھیا نیں نا؟ تینوں کیہڑی پسند ہے؟ آ گرماٹیا۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم سلام، چھبو کدھروں؟ او میں آیا، او گرماٹیا، میری بکری تاں نہیں تہاڈے ول آئی، اے تاں نہیں؟ اللہ، آیا توں، بکریاں میریاں، توں انھا ہے۔ ویکھ وے، ویہندا نہیں پیا، بکریاں تے میریاں نیں۔ تیری بکری کدھروں آ گئی ادھر؟ اوئے میری وی بکری کالے رنگ دی اے۔ نہیں، کالیاں ساریاں نیں تے ساریاں تیریاں نیں۔ او گھروں گواچ گئی اے۔ او میں لبھن ڈیا یار۔ میں ٹھیکیدار ہاں۔ او پچھ لیا تے کوئی جرم ہو گیا ہے؟ جرم ہے تے تینوں نظر آندی پئی ہے، تیری بکری ہے وچ۔ او یار، مینوں تاں لگدا ہے توں گھروں جیویں لڑیا ہویا ہے۔ لڑیا نہیں۔ گھر دا غصہ میرے تے پیا کڈھنا ہے۔ غصہ تیرے تے کوئی نہیں، گل ایہہ بھئی بکریاں میریاں، توں آکھنا بکری تے نہیں آئی وچ۔ کمال ہو گئی۔ پچھیا تے کوئی فرق پے گیا ہے؟ میرے کولوں۔ مار کھانا ہے۔ منہ ویکھ اپنا، ایہہ کتھوں ہے ٹماٹر ہوندا ہے۔ نکل جا اتھوں، چنگا رہیں گا، مار مار کے۔ نکل جا، چنگا رہیں گا۔ نکل جا۔ میں بکری اپنی لبھ لواں گا۔ لبھ لا، لبھ لا جا کے جتھوں لبھدی جا۔ لبھ لواں گا میں۔ نکل۔ پتہ نہیں کتھے گئی میری بکری۔ آ گوانڈھیاں دے گھروں پچھنا، شاید ادھے آئی ہووے۔ آ کوئی گھر ہے کہ سارے مر مر گئے ہو؟ کون ہے؟ آ کون آ؟ ہاں۔ اوئے اللہ دا بندہ واں۔ کدھر؟ او گل انج اے، او میری بکری گواچ گئی اے۔ ٹھیک ہے؟ او تہاڈے گھر تے نہیں آئی، میں ویکھن آیا۔ آئی کہ ٹیوشن پڑھن آ گئی تیری بکری؟ او مینوں کی پتا، میں آکھیا شاید تہاڈے کولوں ٹیوشن پڑھ کے کل نوں او کسے ہسپتال وچ ڈاکٹر لگ جاوے۔ تے ادھر کوئی بکری بکری نہیں آئی کسے دی وی، جا کم کر جا کے اپنا۔ اوئے مینوں ویکھن تے دے، متاں آئی ہووے۔ جد ہے ہی نہیں ادھر، کی ویکھنا توں؟ اچھا۔ ہاں۔ مینوں لگدا ہے میری بکری آئی ہے۔ تے جا دفع ہو جا کے، ادھر کوئی بکری بکری نہیں ہیگی، جا جا کے اپنا کم کر لئی۔ اوئے ایویں دفع ہو جاواں؟ ہاں۔ او میں اپنی بکری لے کے جانی تیرے کولوں۔ کوئی بکری نہیں ہیگی، جا جا کے ادھر ہور کتے گھر ویکھ لے جا۔ او پوری 15,000 دی میری بکری ہے او۔ نہ، تے اسیں کی کریے 15,000 دی، ساڈے گھر آئی ہے؟ او مینوں ویکھن تے دے، متاں ہووے او دانے مانے کھاندی ہووے۔ اچھا، ادھر کوئی دانے دونے نہیں ہے، جا جا کے ادھر ہور کسے گھر لبھ جا کے۔ او کی پتہ سکیاں روٹیاں شوٹیاں کھاندی ہووے۔ توں جانا کہ نہیں جانا؟ توں جانا کہ نہیں جانا؟ او میں آہنا مینوں میری بکری ویکھن دے۔ توں جانا کہ ہن چھتر کھائیں گا؟ پرے آئیں چھتر مارن والی۔ چھتر ماریں گی، پیراں جتی لبھدی نہیں تے چھتر ماریں گی۔ نہ، تیرے واسطے لبھ جائے گی۔ جا پراں جا کے کم کر اپنا، چل جا کے ادھروں لبھ جا کے کسے پاسوں۔ خبردار ہن ادھر نوں آیا تے۔ مینوں وی نا چھبو ماچھی آہدے، جے تیری بے عزتی میں نہ کروائی، جے تیرے جنڈے میں نہ پٹوائے، جے تینوں لتر نہ میں مروائے، تے میرا نام وی چھبو نہیں ہے۔ کی بڑ بڑ کرن ڈیا ایں؟ آ میں بڑ بڑ نہیں کر رہیا، میں کہہ رہیا توں میری بھین اے۔ اچھا۔ آ توں بڑی چنگی اے۔ ٹھیک ہے۔ ہاں، ایہہ میں کہہ رہیا۔ جا اوتھے ہور کسے دے گھر لبھ جا کے بکری، ساڈے گھر نہیں ہیگی۔ ہلا چلو ٹھیک ہے، ہاں، جا۔ فیر ملاں گے۔ چل چل جا۔ نوشی نے نا اج میری بڑی بے عزتی کیتی ہے۔ اے تیری نوشی اج میں او کتے کھانی کرائیں گا نا، او ساریاں تیرے جنڈے پٹن گیاں۔ ابو بھائی، توں کی کرن ڈیا ایتھے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او میں کی کرنا ہے؟ او مکھو تے ککی، او میں تے تہانوں لبھن آیا سی، تہاڈے گھر گیا، تسی گھر نہیں سی، ادھر پیلیاں چ کی کرن آئے ہو؟ اسی یار ذرا اسی فصلاں ویکھن واسطے۔ اچھا، ہن گل انج ہے، میں تیرے گل دساں۔ ہاں جی۔ او مکھو، توں وی سن لے۔ اچھا۔ او جیہڑی پنڈ وچ بڑی چودھریانی بنی ہوئی ہے، جیہڑی گھراں لوکاں دے تماشے لواندی، لڑائیاں کراندی ہے، نوشی۔ اچھا۔ پتہ نہیں نا؟ ہاں، ہاں، او موٹی جئی۔ او موٹی جئی۔ او نا تیری دھی لئی تعویذ کرا رہی ہے کہ، اچھا، ایہدی شادی جو جتھے توں کر رہیا نا سلیمان نال، او کہندی اوتھے نہ ہووے تے جیہڑا او پنڈ دا نہیں ہے، فتو مصلی، ہاں، اوہدے نال ہو جاوے۔ او کون ہوندی میرا رشتہ روکن والی؟ نہیں، میں تے اوہدے نال ہی کرانی، سلیمان نال ہی میں ویاہ کرانا۔ ہن مینوں تاں نہیں پتہ او فتو مصلی نال تیرا کی چکر ہے۔ مینوں کی پتہ، میں تے جاندی وی نہیں کون ہے او۔ توں نہیں جاندی فتو نوں؟ نہیں۔ تے نالے او نا، میں قدرتی گیا بابے نیلے پیر کول، او تیرا ذکر وی کر رہی آئی۔ ایہہ جانے جیہڑا ککی نہیں، ہاں۔ ایہہ مر جاوے۔ اچھا۔ ٹھیک اے، مر جاوے، ایہہ کسے ٹرک تلے آوے، ایہنوں کیڑے پون۔ میں کہیا، نوشی باجی، اس طرح گلاں نہ کیتیاں کر، اوہ ککی بڑا چنگا اے۔ اوہ کہندی، ککی بڑا خنزیر اے، ککی بڑا بے ایمان بندہ اے۔ اوہ تینوں بڑیاں گالاں کڈھ رہی سی، تیرے لئی تعویذ کرا رہی۔ آ لو ربا، اوہ مینوں انج کہن ڈئی اے؟ ہاں۔ بائی ویلر۔ ہاں، ہاں۔ اچھا۔ چلیں ذرا اوہدے کول فیر۔ ہن کی بنے گا مکھو تیرا؟ نہیں، نہیں، مکھو، نہیں، میں تاں اوہدے نال ویاہ کرانا۔ گل کرنے آں اوہدے نال۔ ہاں، جاؤ، جاؤ۔ سلیمان نہیں کرانا، چل، چل۔ جاؤ، جاؤ، گل کرو تسی، جاؤ۔ جاؤ، جاؤ۔ ہاں۔ کوئی اندر ہے؟ ہاں جی۔ نوری باجی، کی حال اے؟ ٹھیک اے چھبو بھائی، ہور تسی سناؤ؟ نوری باجی، او میری بکری گواچ گئی کالی۔ او جیہڑی میں آندی سی 15,000 دی، او کدھرے تہاڈے اندر تے نہیں وڑی؟ تے ساڈے گھر اوہنے کی لین آنا تہاڈی بکری نے؟ او کی پتہ، سکیاں روٹیاں پئیاں ہوندیاں، او کھان آئی ہووے جے کوئی دانے دونے، ویکھ۔ ساڈے گھر تے اوہنے سکیاں روٹیاں کھان آنی، ایدھر نہیں آئی وی۔ او مینوں لگدا آئی اے۔ او نہیں آئی، میں جدوں کہہ رہی نا، نہیں آئی بکری ایدھر۔ او مینوں توں ویکھن دے، کوئی فرق پیا پوندا اے؟ ہاں، فرق پیندا، ایدھر آئی نہیں بکری۔ ایدھر آئی نہیں بکری۔ اچھا، میں تینوں اک گل دساں تیرے فائدے دی۔ ہاں جی، دسو۔ او توں بڑی چنگی ایں، میں اس توں گل کر رہیا۔ او جیہڑی نوشی نہیں، نوشی، او میں گیا نیلے پیر کول اپنے لئی دم کران، میرے سر نوں پیڑ آہی۔ او اگاں میں ویکھیا اے، او تیرے لئی تعویذ لکھیندی بیٹھی آہی۔ میرے واسطے کاہدا تعویذ اے؟ او تعویذ اس توں لکھیندی بیٹھی آہی، او تیرے توں سڑدی اے۔ او آہدی آہی، ایہدا بندہ جیہڑا اے نا، اینوں طلاق دے دیوے، ٹھیک اے، تے ایہدے بندے نال میں نکاح کرا لواں۔ او ایہہ سوچدی ودی اے۔ تے اوہنوں طلاق ہووے ہاں، مینوں کیوں طلاق ہووے؟ ذرا میں اینوں وی مل لینی آں نا، جیہڑی مینوں طلاقاں کران آئی اے۔ ایہہ ہن مینوں تاں کوئی نہیں پتہ، او تیرے بندے نال شاید او اکھ مٹکا لاندی ہووے۔ ویکھ لینی آں اینوں، نوشی نوں وی، اکھ مٹکے لاندی اے نا، ذرا اینوں وی میں سوتر کر۔ اوئے، او بڑی ڈاڈھی اے، ایہہ پہلوان اے، تینوں مارے گی۔ ایویں پہلوان واں، میں وی پہلوان واں، میں وی مار سکدی آں نا۔ او نالے او کہہ رہی سی، او جیہڑے نوری نے وال رکھے ہوئے نا بڑے فیشنی، لٹاں بنا کے اگے لٹکاندی، ایہہ میں قینچی نال کٹاں گی، ایہدی ٹنڈ کراں گی۔ میں وی کٹ لاں گی، میں چوڑیاں نہیں پائیاں ہوئیاں۔ ذرا مینوں نوشی نوں مل لین دے، نوشی کتھے؟ ہاں، ہاں، توں جا، اوہدا پتہ کر، ٹھیک اے نا؟ مل اوہنوں فیر توں۔ مل لینی آں میں وی اینوں۔ نوشی باجی۔ ہاں جی۔ او میں تینوں بھین کہیا سی نا۔ ہاں۔ تے میں جینوں بھین کہواں نا، ہاں۔ او میں اوہدا پورا پورا خیال کرنا۔ اچھا۔ ہن میں اس توں آیا ہاں، ہاں۔ تینوں اک گل دسیں۔ ہاں۔ او میں اج لنگھیا مکھواں دے بوہے توں۔ اچھا۔ تے او مکھو جیہڑی نا لگی ہوئی سی اپنے پیو نوں، ایہہ جیہڑی نوشی اے نا، ہاں۔ کہندی ایہدے چالے والے ٹھیک نہیں ہین، ایہہ ساڈے نا محلے چ گند پھیلا رہی اے، اچھا۔ تے اینوں ایتھوں پنڈ چوں کڈھیے۔ ایہہ مکھو نے کہیا؟ ایہہ مکھو ککی نوں کہہ رہی سی۔ اچھا۔ او میری تاں توں ہے نا بھین۔ ہاں۔ او میں آکھیا، میں کیوں نہ تینوں دس دیواں۔ او کدھرے ایہہ نہ ہووے سچی مچی تینوں پنڈ چوں کڈھن تے فیر میں اپنی سوہنی سوہنی بھین کتھوں لواں گا؟ آہو، ایڈی لٹ نہیں پئی مینوں پنڈ چوں کڈھ دینے، کوئی کسے گل نہیں کڈھن گے نا۔ توں تے کتھے ککی ہونی؟ او توں نہ انہاں نوں منہ لا تاں چنگا ای۔ او بڑے کتے جیہے بندے نیں، او جیہڑی مکھو ہے نا، ہاں۔ او تیرے جنڈے پٹنے نیں۔ تے مکھو دے میں وی پٹ لاں گی جنڈے، میرے وی ہتھ ہیگے نیں۔ او ککی جیہڑا ہے نا، ہاں۔ او اگے اس محلے چ دو تن عورتاں دے نا وال پٹیا، ٹنڈ کیتی آ سو، او ماردا موردا ہے۔ میں وی ہن مار لاں گی، توں اک واری میرے متھے لا انہاں نوں۔ اچھا، میں ہن آ چلیا، میرا فرض سی، میں تینوں دس دتا ہے۔ ہاں۔ اپنا خیال نال رہویں ہن۔ ٹھیک ہے۔ ہاں۔ پر نوشی ہوندی کون ہے میرا رشتہ تڑاؤن والی؟ لبھ جے سہی اج او۔ جیویں ای ہتھ آ گئی نا، چھڈنا نہیں اج اوہنوں۔ بے عزتی اوہدی اینی کو کرنی، اینی کو کرنی کہ سوچ وی نہیں ہونی اوہدی۔ آہو، چل آن پچھ تے آنا، تینوں ہویا کی، کہ جیہڑا تینوں دسیا کنے، ہویا کی تینوں؟ او ویکھ، او ہیگی اے کہ نہیں گھر، ویکھ کے آ۔ گل سنیں نوشی بی بی۔ ہاں۔ ہاں جی۔ کی توں آکھنی پھرنی ایں، چغلیاں لانی پھرنی ایں؟ کیہڑیاں چغلیاں لائیاں میں؟ دس اینوں۔ جیہڑا سلیمان نال میرا رشتہ لگا، توں تڑان کیوں ڈئی ایں؟ میں کیوں رشتے تڑاؤنے؟ مینوں کی ضرورت پئی؟ ایتھے کیوں توں؟ جے توں ہٹدی نئیں حرکتاں اپنیاں توں۔ حرکتاں کی، میریاں حرکتاں توں ویکھ۔ ایہہ کوئی چھوٹی گل اے؟ کی چھوٹی گل اے؟ توں منہ چک کے تے آ جاندے۔ رشتہ ہویا ای، ہویا، ہویا، ہویا وے تے توں اوتھے جی انج کہن ڈئی ایں۔ کی کی کہہ کے آ گئی؟ کیوں توں کہیا؟ کیوں توں کہیا؟ میں نئیں کسے نوں کہیا ای۔ توں ای کہیا تے ٹٹن ڈیا رشتہ۔ بکواس نہ بہتی کریا کر۔ تے نا باہر نئیں آنا توں اپنیاں حرکتاں توں۔ او میری حرکت کوئی نئیں ہیگی ایہو جیہی۔ توں میریاں حرکتاں، میریاں حرکتاں۔ میں کی کہیا تہانوں؟ تے توں لین کی گئی سی اوتھے؟ توں سڑدی ایں میرے رشتے توں کہ نال چنگے گھر چلی آں۔ او بی بی، میں نئیں سڑدی کسے دے رشتے توں، مینوں کی ضرورت اے سڑن دی؟ دادی، کیویں جرأت ہوئی میری امی نال بولن دی؟ اپنی امی دیاں حرکتاں، تیری امی دیاں حرکتاں توں ایہی تیری امی لگی۔ تیری امی میرا رشتہ تڑوانا چاہندی اے۔ کیہڑا رشتہ تڑوایا؟ اپنی نا عزت ہوندی اے تے ہوندی ہتھ اپنے وچ۔ تے لہٰذا نا برداشت ہو گیا تے آئندہ توں نئیں ہونا۔ نئیں، میں نئیں کسے نوں کچھ وی کہیا، جا جا کے اپنا کم کرو، دفع ہو۔ جا۔ توں کون ہونی اے میرے ابے نوں انج کہن والی؟ جا جا، دفع ہو، جا کے اپنا کم کرو جا کے۔ کی مصیبت اے؟ کی مصیبت؟ توں کہ میرے ابو نال لگی ایں انج؟ ابو نال لگی تیرے نال، میں تے تیرے تے باز آ جا اپنیاں حرکتاں توں۔ میں باز ای آں، تسی باز آؤ پیو دی۔ آ گئے بوتھا چک کے۔ جا دفع ہو جا کے اپنا کم کرو۔ او کی گل او تینوں؟ میں اٹ مار دینی ڈالے سر چ، پتا نئیں کتھوں آ گیا۔ جا، چپ کر کے نا ہن اپنی عزت نال ایتھوں دفع ہو۔ کتھے چلے جائیے؟ کیوں چلے جائیے؟ بوتھا چک کے کیوں چلے جائیے؟ ہاں، گل پینا جے۔ تیلیاں لانی پھرنی ایں جی لوکاں دے گھراں دے وچ۔ میں تہاڈے ورگی نئیں آں، جیویں تسی تیلیاں لاندے جے۔ اسی تے نئیں انج لاندے۔ جا دفع ہو جا کے۔ اسی کیوں ہوئیے؟ دادی، اٹ مار دینی، چپ کر جاؤ۔ او کی گل اے تینوں؟ کی گل اے؟ جڈا ہیگا اوڈا ای رہ۔ اوڈا کیوں نہ؟ سمجھا ماں نوں۔ باز آ جا حرکتاں اپنیاں توں۔ میں باز ای آں، جا تہاڈا بھلا ہووے، جا اپنا کم کرو جا کے۔ زبان ویکھ اپنی، لتر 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 جی کیویں، ہاں جی، سٹارٹ ہوئی اے توں۔ سٹارٹ ہوئی۔ ایہہ اوہی نوشی اے جیہڑی طلاق دواؤندی پھردی اے۔ مار دینی میں ڈاڈے۔ او باز آ جا، توں ہٹ جا پرے۔ گاری وال ہویا۔ توں ہٹدا نئیں اے۔ ویکھے بالاں دے وی گل پے۔ اٹ مار دینی ہن میں تیرا سر پاڑ دینی۔ کرنی اے۔ باجی نوشی، توں کی ڈائیاں نے میری ٹنڈ کرنی، میری طلاق دوانی، کاہدے گلوں؟ بی بی، میں کتھے دواواں ڈائیاں؟ تسی تے سارا محلہ ای اکٹھا ہو کے میرے گھر آ گئے۔ تے ہن اوہناں نوں وی کہہ۔ محلہ اکٹھا ہووے نا، توں کم ایہو جیہا کرنی اے۔ کی میں کم کرنی آ؟ تہانوں کی بنیا؟ طلاق لوکاں دے گھر جانی پھرنی اے۔ اللہ معافی دیوے ایہو جیہے لوکاں دے جیہڑے مینوں اوہ وی آ گئے نیں جی لاما لے کے، تے اوہ وی آ گئے نیں۔ شرم کر اپنے۔ اوئے ہوئے اللہ۔ ڈب کے مر جا کتے۔ تینوں کوئی خیال شرم نئیں ہیگی؟ نئیں تے میں تہاڈا کی وگاڑیا؟ نوری، تہانوں آکھیا کنے آ؟ میرا ناں کنے لیا؟ پچھ ذرا ایہنوں۔ نئیں تے توں میرے وال کیوں کٹوانے نیں؟ توں دس نا کی گل وا؟ کوئی گل نئیں، تسی کی تے محلہ میرے ویر ای پے گیا وا۔ وال نہ کٹاں۔ توں میرے وال کٹ، کوئی تمیز نال بول، تینوں عقل نئیں ہیگی وڈے چھوٹیاں نال؟ کی تمیز اے تینوں، عقل نئیں؟ توں لوکاں نال چغلیاں لاؤنی اے۔ چغلیاں لانی میں؟ کدی اوہنوں طلاق دوا کے، اوہنوں دوا، توں جا کے اپنے کم کرو جا۔ مار مار کے۔ اوہ پیو دھی چمڑے نیں، تسی پیو دھی آ گئے جے، تسی مینوں اکلی نوں سارا توں چغلیاں مارنی۔ پھٹے منہ ایہو جیہے محلے دا ای۔ کاہدا پھٹے منہ محلے دا؟ تے توں مینوں طلاقاں کرانی پھردی، میرے وال کٹ۔ محلے والیاں نوں کیوں توں کہن ڈئی ایں؟ ہور کیہنوں کہواں؟ چغلیاں توں لانی پھرنی آپ تے محلے والیاں نوں۔ مینوں گل کر، سمجھ لگی؟ مینوں اگے تیرے تے بڑا غصہ ای۔ چھتر نہ کھا۔ اپنی کڑی پھڑ لے، لے آ ایتھوں چپ کر کے، چپ۔ کڑی پھڑ لے۔ تینوں کہیا کنے، میرا ناں کنے لیا تہاڈے اگے؟ لوکاں نوں کہنی پھرنی اے جی، اوہ انج تے انج جی ٹنڈ کر دینی اے تے ایہہ اوہ۔ ہاں، دسو۔ سانوں چھبو نے کہیا۔ چھبو نے کہیا۔ چلو ٹھیک، چھبو تے ماردا جھوٹ، اوہ تے آپ لٹ زمانے دا۔ سانوں وی اوہنے کہیا وے۔ آ تے لیاؤ اوہنوں، لیاؤ چھبو نوں میرے منہ تے۔ سانوں وی اوہنے کہیا۔ تینوں طلاق دوانی، تیرے میں وال کٹنے، دس کی گل اے، تیرا کی وگاڑیا اے؟ اوہ کیتیاں نیں تے کہیا نا اوہنے۔ میں نئیں کسے نوں کہیا، جا اوہنوں لیاؤ لبھ کے۔ میں نئیں کسے نوں کہیا۔ نوری تے مکھو، اپنی ہن زبان سنبھال کے گل کرنا، پہلاں اوہنوں لیاؤ چغل خور نوں، جیہنے تہانوں چغلیاں لائیاں نیں۔ مینوں وی چھبو نے کہیا کہ تیرا سلیمان نال رشتہ نئیں ہون دینا، نوشی نے کہیا اے۔ میری وی طلاق دا چھبو نے ای کہیا وا۔ تے بیماری اوہنوں پے جائے چھبو نوں، چھبو تے میرے گھر بکری لبھن آیا تے میں اوہنوں کہیا نئیں اے۔ اوہ وی پچھے کھیڈدا پیا۔ ایدھر آئیں نا ذرا توں اک واری۔ آ کی ہویا، کی ہویا؟ کیوں لڑدی او؟ توں کی ساڈے محلے دے وچ چھبو نے کہیا، سانوں وی ایہنے ای کہیا۔ توں کی، میں ایہنے کہیا۔ ایتھے ہوئے نا ذرا۔ کی توں گندیا کیتا مینوں محلے دے وچ، ہیں؟ میں تاں کوئی گل نئیں کیتی، ایہہ جھوٹ بولدی اے۔ نوشی نے میری طلاق کرانی، کیوں کرانی؟ نوشی نے میرا رشتہ تڑوانا سی۔ او میں کدوں کہیا اے؟ توں ای کہیا۔ او میں کوئی نئیں کہیا۔ توں ای کہیا، تیرے وی مار کھڑے۔ سانوں۔